کہ پھٹ پھٹ گئیاں بھلیاں سنگتاں، مڑ نہ واپس ولیاں سنگتاں۔ پھٹ پھٹ گئیاں بھلیاں سنگتاں، مڑ نہ واپس ولیاں سنگتاں، رو رو تھکیاں کلھیاں سنگتاں، کہیں کولوں نہ ٹھلیاں سنگتاں۔ اور سوچ سچیندیاں کلھیاں سنگتاں، مل مل روندیاں تلیاں سنگتاں، ہتھیں جیڑھیاں گھلیاں سنگتاں، ساریاں خاک اچ رلیاں سنگتاں۔ ہتھیں جیڑھیاں گھلیاں سنگتاں، ساریاں خاک اچ رلیاں سنگتاں۔ اور جو کر چھوڑے رب دی شان اے، موت توں ودھ کے ایہہ ارمان اے، میت کول کھلوندا کوئی، پگ دا وارث ہوندا کوئی۔ جی، پگ دا وارث ہوندا کوئی۔ اور ہوئیاں نامنظور شفا پاروں بے اثر دعائیں دی قسمت۔ ہوئیاں نامنظور شفا پاروں بے اثر دعائیں دی قسمت۔ چڑھی پیگھ ندیم ہلارے تے دوئیں ٹٹیاں لائیں دی قسمت۔ میں ناں نہیں پڑھ سکدا۔ ہاں، میں صرف اور صرف شعراں نوں شعر دے روپ وچ ادا کرنا ہے۔ ہوئیاں نامنظور شفا پاروں بے اثر دعائیں دی قسمت، چڑھی پیگھ ندیم ہلارے تے دوئیں ٹٹیاں لائیں دی قسمت۔ کھڑے بخت دے باغ تے پھل مرجھا گئے، کھڑے بخت دے باغ تے پھل مرجھا گئے، سنج ہوئیاں جائیں دی قسمت۔ جیندی چھیکڑ مور مری گئے دوئیں، اس وگ دے سائیں دی۔ ہوئیاں نامنظور شفا پاروں بے اثر دعائیں دی قسمت، چڑھی پیگھ ندیم ہلاریاں تے دوئیں ٹٹیاں لائیں دی قسمت۔ کھڑے بخت دے باغ تے پھل مرجھا گئے، سنج ہوئیاں جائیں دی قسمت۔ جیندی چھیکڑ مور مری گئے دوئیں، اس وگ دے سائیں دی، اس وگ دے سائیں دی قسمت۔ اور لبریز سرائی اک زندگی دی ہوئی، پل پل دھپ دفنی گئی۔ لبریز سرائی اک زندگی دی ہوئی، پل پل دھپ دفنی گئی۔ ہاں، ہوئی پھٹن دی کھیڈ ہلاریاں تے، سک سوڑ دی جت دفنی گئی۔ لبریز سرائی اک زندگی دی ہوئی، پل پل دھپ دفنی گئی۔ ہوئی پھٹن دی کھیڈ ہلاریاں تے، سک سوڑ دی جت دفنی گئی۔ اور تقدیر ندیم نہ کھیڈیا انج، سنجی سیت دی ست دفنی گئی۔ مہندی لائی نہ دھینی لڑ نپیا، گانے بنھن دی رت دفنی گئی۔ دھرتی آ جیڑھی میرے اگے سارے عزیزاں پڑھ چھوڑی ہے، مگر ضروری آ۔ ہاں قبلہ۔ شعر مڑ پڑھیا۔ ایک منٹ، اگلا شعر سنا۔ سک نال قطار قطاروں سمجھدے ہو نا سارے بندے، ہور کوئی نہیں تاں جیڑھے میرے سامنے آ چاچا شیر فلک، شیر امتیاز حسنی میری ہم عمر ہن، ایہہ تاں جاندے ہوسن قطاروں کی ہوندا، قطار کے شے ہوندی۔ میں گل نہیں، گل ہور کرنی چاہنا کہ سک نال قطار قطاری ہا، اللہ لایا رنگ کتری گئی۔ سک نال قطار قطاری ہا، اللہ لایا رنگ کتری گئی۔ وڈے وگ دی سہنا ہک دے ہک جھولی خوشیاں نال بھری گئی۔ وڈے وگ دی سہنا ہک دی ہک جھولی خوشیاں نال بھری گئی۔ اور توبہ توبہ ہسدی وسدی نوں لگی نظر تے انج، لگی نظر تے انج نظری گئی، جو ودی وین ندیم کریندی ہے، میری چھیکڑ مور مری گئی۔ اور روح نال مکان مکانیاں دی، بلکہ تیرا شعر پڑھنا کہ سک نال قطار قطاری ہا، اللہ لایا رنگ کتری گئی۔ سک نال قطار قطاری ہاں۔ اللہ لایا رنگ کتری گئی، وڈے وگ دی سائیݨا ہک دی ہک جھولی خوشیاں نال بھری گئی۔ اور توبہ توبہ ہسدی وسدی نوں، لگی نظر تے انج، لگی نظر تے انج نظری گئی، جو ودی وین ندیم کریندی ہا، میری چھیکڑ مہر مری گئی۔ اور روح نال مکان مکانیاں دی ساری عمر جھلیندیاں نبھسی۔ بلکہ واصف تیرا شعر میں پڑھ لیں کہ لبریز سرائی ہک زندگی دی، ہوئی پل پل دھت دفنی گئی۔ ہوئی پھٹن دی کھیڈ ہولاریاں تے، سک سوڑ دی جت دفنی گئی۔ تقدیر ندیم نہ کھیڈیا انج، سنی سیت دی ست دفنی گئی۔ مہندی لائی نہ بھیناں لڑ نپیا، گانے بنھن دی رت دفنی گئی۔ اور قبلہ جی کہ روح نال مکان مکانیاں دی ساری عمر جھلیندیاں نبھسی۔ روح نال مکان مکانیاں دی ساری عمر جھلیندیاں نبھسی۔ تقدیر نہ کھیڑے روح دے رکھنے، ودی وین کریندیاں نبھسی۔ اور بنی ٹیک ندیم ضعیفی دی، ایہا گل سمجھیندیاں نبھسی۔ شاہ جی توجہ کرنی ہے کہ بت خاک دا رل گئے خاک دے وچ، میری خاک سڑیندیاں نبھسی۔ اور بس اسے شعر نال اجازت لینا کہ جدائیاں دے دکھاں جدن وی ستایا ہے، میں زندگی دے کاغذ تے دم رو کے لکھنا۔ جدائیاں دے دکھاں جدن وی ستایا ہے، میں زندگی دے کاغذ تے دم رو کے لکھنا۔ کدی کہیں دی یار بیلی رتاں رلا کے کھڑی وے نہ کہیں دا بھرم رو کے لکھنا۔ اور حاتم جہاں دا جدا کوئی وی ہووے، جنازے نوں ٹردے، جنازے نوں ٹردے قدم رو کے لکھنا۔ اور خدا تیرے حکماں دا انکار نہیں ہے، کوئی جیڈا وی ہووے پیا سردا فردا، ندیم اوکھا ہوندا ہے قضا دا وچھوڑا، میں سجناں بھراواں دے غم رو کے لکھنا۔ ہن۔